اصل چ جیویں ویر سپاہی دے اتے اللہ دا کرم ہو گیا جے، انج ای اج میرے تے وی کرم ہویا اے۔ اج مرکز تے حاضری ہوئی اے، دربار شریف تے میری حاضری ہوئی اے تے ایتھے پنجابی دے نعرے وجے نیں۔ تے اج میں ایہہ سمجھو کہ اج پہلا شعر پنجابی دا میں تہانوں سناواں گا اپنا۔ تے انشاءاللہ اگلے سال توں تسی دیکھو گے میری بھرپور انٹری، انشاءاللہ ایتھے دیکھو تسی اج۔ تے مینوں سمجھو، میں آپ پنجابی بولن والا بندہ ہاں، گھر چ پنجابی اسیں بولنے آں، لیکن میری جیہڑی بدنامی اے اوہ اردو دی وجہ نال ہے جے۔ اردو پڑھانا کالج چ، لیکن میرا کالج واہ واہ۔ پنجابی دا کالج اے، دیال سنگھ کالج۔ دیال سنگھ کالج، اج بولے نا سنگھ پورا اج۔ جی۔ اج دی انٹری صرف اک شعر بس۔ وارث شاہا، بٹ صاحب، وارث شاہا سامنے آ، کجھ گلاں کرنیاں نیں۔ وارث شاہا سامنے آ، کجھ گلاں کرنیاں نیں۔ واہ واہ۔ وارث شاہا سامنے آ، کجھ گلاں کرنیاں نیں۔ کجھ ہاسے ونڈنے نیں، کجھ آہواں بھرنیاں نیں۔ واہ، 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 کجھ ہاسے ونڈنے نیں، کجھ آہواں بھرنیاں نیں۔ کیا بات ہے۔ وارث شاہا سامنے آ۔ واہ۔ کجھ گلاں کرنیاں نیں۔ واہ واہ۔ کجھ ہاسے ونڈنے نیں۔ آہا۔ کجھ آہواں بھرنیاں نیں۔ آہا۔ تے انشاءاللہ اگلے سال تسی کلام میرا سنو گے، اوہدے چ کیہڑے ہاسے نیں تے کیہڑیاں آہواں نیں، اوہ انشاءاللہ میں پیش کراں گا۔ تے اج میری حاضری قبول فرماؤ۔ بہت شکریہ۔ بہت اچھے، بہت اچھے۔